إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. صدا نہ پاگے بلبل بولے، صدا نہ پاگے بلبل بولے، تے صدا نہ باغ بہاراں، او صدا نہ حسن جوانی ماپے، تے صدا نہ صحبت یاراں. تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے، جس اللہ دا ساڑے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ پاک نے سانو اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے. اگر اللہ پاک اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے، نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتھے کہ جس نبی مکرم نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسیا. دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیات، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے، جنہ دے ذریعے اے دین ساڑھے تکر پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا. صاحبو، عزیز ساتھیو، محترمہ، مکرمہ، معظمہ، میری ماں اور بہنوں، جس مقام دی شانوں میں اس وقت تساں احباب دے گوش گزار کر چکے ہیں، اس دے اندر اللہ پاک نے موت کا تذکرہ فرمایا ہے. کل نفس ذائقۃ الموت، ہر ذی روح نے موت کا ذائقہ چکھنا ہی چکھنا ہے. ہر نفس نو موت آئے گی. اج دا جمعہ 1442 ہجری دے رمضان المبارک دا آخری جمعہ ہے. شاید میری تہاڈی زندگی دا بھی آخری جمعہ ہوئے. موت ایک ایسا مسئلہ ہے جی دے اندر بالاتفاق سارے مذاہب، سارے ادیان اتفاق کر دیں اس بات تے کہ دنیا تو جانا ہی جانا ہے. باقی جتنے مسئلے نے کسی نہ کوئی گل کرو، وہ کہندا جی سانو دلیل دیو. جتنے بھی مسائل نے اگو جی دے نال مخاطب جے وہ کہے گا جی مینوں دلیل پیش کرو. موت ایک ایسا اٹل فیصلہ ہے جدے تے کوئی بندہ کو یہ نہیں کہندا بھی مینوں دلیل پیش کرو کہ میں مرنا ہے. موت دا کھیل ایک ایسا کھیل ہے جن نے بڑے بڑے کھیل ختم کر کے رکھ چھڑے، اور موت دا پیغام حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ جس جگہ تے، جس مقام تے، جس وقت، جس دن، جس لمحے اللہ نے موت لکھی ہے اس مقام تے آ کے رہے گی. حضرت داؤد علیہ السلام آپ دے بیٹے حضرت سلیمان علیہ السلام نو اللہ پاک نے بڑی عظیم سلطنت دا بادشاہ بنایا. ملک الموت انسانی شکل دے اندر حضرت سلیمان علیہ السلام دے کول حاضر ہوئے. اسرائیل علیہ السلام تے حضرت سلیمان علیہ السلام دا وزیر بیٹھا ہے کول.
ملک الموت ایسی ڈرونی شکل بنا کے اس وزیر وال ویکھیا تے وزیر اتنا ڈر گیا، جناب سلیمان علیہ السلام نو کہندا ہے کہ اے جڑا بندہ تواڈے کول آیا ہے تے واپس چلا گیا، مینوں اے دے کولوں اتنا ڈر لگ رہا ہے، مینوں اس طرح کرو، مینوں ہندوستان دے اندر فلاں جزیرے دے اندر پہنچا دیو، کیونکہ ہواواں نو اللہ نے تواڈے تابع کیتا ہے، ہوا نو حکم کرو مینوں اس مقام تے پہنچائے۔ ہوا نے جناب چند سیکنڈ دے اندر اس وزیر نو اٹھایا، ہندوستان دے اندر اس مقام تے اس جزیرے دے اندر پہنچا دیتا۔ دوسرے دن جدو حضرت اسرائیل علیہ السلام جناب سلیمان علیہ السلام کو آئے، جناب سلیمان پوچھتے نے اے ملک الموت، کل اس بندے نو بڑا ڈرا رہا ہے، سو خیر سی؟ ملک الموت نے کہا مینوں اللہ نے حکم فرمایا سی کہ ایس وقت اے دی جان قبض کرنی ہے تے ایس مقام تے کرنی ہے، تے میں پریشان سا کہ ہزاروں میلاں دا سفر ہے، وقت تھوڑا رہ گیا ہے، بندہ تواڈے کول بیٹھا ہے، میرے ذہن دے اندر ہے ترکیب آئی، اینو ڈرا کے تسی اوتھے پہنچایا ہے، ادھروں میں پہنچیا وہاں تے یہ میرا انتظار کر رہا سی، تے میں اسے وقت تے جیڑا وقت میرے اللہ نے مقرر کیتا سی، میں اسے وقت تے جا کے ایدی جان نو قبض کر لیا۔ اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ رب دا قرآن کہہ رہا ہے جتنے مرضی محکم تے پکے چبارے بنا لو، لیکن موت تو تسی بچ نہیں سکتے، موت دا پیغام تے آ کے ہی رہنا ہے۔ اور دعا کریا کرو اللہ سانو خاتمہ بالخیر عطا فرما دے، بڑی ہی توجہ تے انہماک دے نال۔ ویسے اسی تسلیم تے سارے ہی کرنے ہیں کہ اسی مرنا ہے، پر سانو یقین بھی ہے، لیکن پھر بھی اسی موت تو بڑے غافل ہاں، پھر بھی اسی موت نو اینا بھلا چکے ہاں کہ دن رات، حالانکہ سانو پتہ ہے کہ میرے مالک دیاں مرضیاں نے، او چاہوے تے فصل پکی وڈے، چاہوے تے فصل کچی لے جائے۔ مطلب کی کہ بچہ دنیا تے آیا ہے، چاہے تے بچپن دے اندر ہی لے جائے، چاہے تے جوانیاں دے اندر لے جائے، چاہے تے جناب 950 سال زندگی عطا کر دے، اے میرے مالک دیاں مرضیاں نے۔ او فصل کچی لے کے جائے، فصل پکی لے کے جائے، فیصلہ وہ ہوئیے جو رب دے قرآن دا فیصلہ ہے، جو کہ اللہ پاک اعلان کر کے فرما رہے نے۔ اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامۃ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ تے دوسرے مقام تے رب دا قرآن کہہ رہے ہیں، اللہ فرماتے ہیں کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ تے کتے رب دا قرآن کہہ رہے ہیں یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔
آئیے رب دا قرآن کہہ رہا ہے ساریاں چیزاں نے فنا ہو جانا ہے، اگر بچنا ہے تے میرے رب دی ساتھ باقی رہے گی۔ ہر جاندار چیز نے موت دا ذائقہ چکھنا ہے، اوے نہیں موت کسے نو چھوڑ دیے، او نہیں موت کسے نو چھوڑ دیے، اوے چن چن کے کلیاں توڑ دیے، جدا دل کرے جدوں دل کرے فصل کچی وڈے یا پکی وڈے، نہیں ویکھنا ہے دے بابے نو کنیاں لوڑاں نے اس بیٹے دیاں، موت نے نہیں ویکھنا اس خطیب دیاں دی جماعت نو کنیاں لوڑاں نے، موت نے نہیں ویکھنا اے چھوٹا جہا بچہ ہے باپ تے پہلو ہی دنیا تو چلا گیا ہے، ماں ایک رہ گئی ہے، اگر ماں ٹر گئی اس بچے نو ماں دیاں محبتاں کون دے گا، موت نہیں جے ویندی، اس واسطے کہن والا کہندا نہیں موت کسے نو چھوڑ دیے، چن چن کے کلیاں توڑ دیے، او مکھ پیارے والو موڑ دیے، کو لا الہ الا اللہ، اور رکھ یاد قبر دیاں کندانو، او کدی سوچیا کر غور کریا کر، رکھ یاد قبر دیاں کندانو، او بھول نہ جاویں کفن دیاں بندانو، او کر یاد قبر دیاں کندانو، بھول نہ جاویں کفن دیاں بندانو، اوے چھڑ جانئی سن فرزندانو، کو لا الہ الا اللہ، کل نفس ذائقۃ الموت، آئیے رب دا قرآن کہہ رہا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون، اوے موت نے تے آنا ہی آنا، تے دعا کریا کر آخری ویلے اللہ ایمان تے موت دے دے، وہ دعا کریا کر آخری ویلا ہوئے تے موت جڑی تینو اسلام تے آ جائے، جویں اللہ دا نبی یوسف مصر دے تخت تے بیٹھا ہے تے رب دا قرآن نقشہ کھچ دائے، نبی یوسف مصر دے بادشاہ نے تے دعاواں کی کر دینے، کہندے نے رب قد آتیتنی من الملکی وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ انت ولی فی الدنیا والآخرہ، اے اللہ میں نو دنیا تے آخرت دے اپنا جناب نیک بندہ تابعدار بنا کے رکھیم، وَعَلْحِقْنِي بِالصَّالِحِينَ، موت آوے تے اللہ میں نو حق تے آوے، آنا دعا کریا کر، اللہ دی قسم میں دنیا تے ویکھے آئے، کئی بندے شراباں پی رہنے تے موت دا لقمہ بن جاندے نے، کئی بندے جناب فلماں ویندے ویندے دنیا تو چلے جاندے نے، پچھلے دنوں دے اندر سوشل میڈیا تے جناب ایک بڑی ویڈیو وائرل ہوئی کہ انڈونیشیا دا کاری ہے، انج کر کے رب دے قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے تے پڑھدا بسم اللہ الرحمن الرحیم
تبارکالذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اگے موت دیاں ایتاں نے تے اے ہوئی ایتاں پڑھ دیاں دنیا تو چلے جاندے۔ الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور۔ او کنہ نیک بندہ ہے جیڑا رب دے قرآن دیاں تلاوتاں کردیاں زبان تے موت تے زندگی دے کلمات نے رب دا قرآن ہے۔ آخر موت دا پیغام آ جاندہ ہے۔ پھر اسے انڈونیشیا دا ایک بہت بڑا خطیب ہے، وہ بھی جناب پچھلے دنوں دے اندر انج کر کے پڑھ رہا ہے لا الہ الا اللہ، کلمہ شہادت زبان تے وے تقریر کردہ گر جاندہ ہے۔ میں کیا رب دے قرآن دے کاریا میرے نبی دے دین نو بیان کرنے والے آ، میں تیری عظمت دے قربان جاواں، میں تیری شانہ دے قربان جاواں۔ کل قیامت دا دن ہوئے گا تے قرآن پڑھ دائی کل قیامت دے دن اٹھے گا۔ آنا رب دا وعدہ ہے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ او دنیا دے لوگو موت دا پیغام تے آنا ہی آنا ہے، موت نہیں جے ویندی۔ کدی غور کیتا ہے انج کر کے ماں فوت ہوئی پئی ہے، چھوٹا جیا بچہ آ کے کہندا ہے امی تو بول دی کیوں نہیں؟ اللہ دی قسم نے پچھلے دنوں دے اندر چنیوٹ دے اندر ساڑی جماعت دے بہت بڑے خطیب قاری ایوب چنیوٹی صاحب رحمت اللہ علیہ جنازے تے گئے آئیں جو مسجد دے اندر جنازہ پہ آئے، 2.25 سال دی چھوٹی جی بچی انج کر کے جدو گود دے اندر اٹھا کے لے آمدہ گیا، انج باپ دے چہرے تو کفن پران کیتا ہے۔ بڑی دنیا سی تے بچی کم دیئے بابا، جدو بابا دے لفظ بولے تے ہوتے چیخا نکل جاندیاں نے۔ جدو اے بچی کم دیئے بابا تسی بول دے کے ہو نہیں، ہائے اللہ میں قربان جاواں، موت دے کھیل بھی تے کیسے کھیلنے، موت نہیں جے ویم دی جے جناب اس بچے نو کنیاں لوڑانے۔ اے بچہ کم دا امی بول دی نہیں تے کول بیٹھے کم دے نے آج تو بات تیری امی نے بولنا ہی نہیں، آج تو بات تیرے ابو نے بولنا ہی نہیں، آج تو بات تیرے چاچو نے بولنا ہی نہیں، آج تو بات تیرے تائے نے بولنا نہیں۔ تے سجن آگے کہنے نے یارا چھڑ کے چلا گیا ہے، یارا تیرے تو بغیر تے محفل ہی نہیں سی سج دیاں، کیوں چھڑ کے چلا گیا ہے؟ یارا آجے تے تیری زندگی دیاں بہاراں نہیں سی ویکھیاں۔ انج بڑھا بابا تے لاٹھی دے سہارے انج کھڑا ہے اپنے جوان بیٹے تمنیت دے سرانے کھڑا ہے تے کہنا پترا اس بابے والی ویکھ لیندہ، ایسا اپنے باپ والی ویکھ لیندہ تے لگ توڑ کے چلا گیا ہے۔ اس بابے نو کی پتہ موت دیاں واریاں کوئی عام بندہ مقرر نہیں ہو کردہ، موت مقرر کردہ تے عرشاں والا خدا ہی مقرر کردہ ہے۔ انج ویر کھڑے نے، ویر کہندہ ہے ویرا مینوں تے تیرے بڑے آسرے سن تے اپنے ویر نو ایڈی چھیتی جدائیاں دے کے چلا گیا ہے۔ ویر ویران دے دردی نے ہندے، ویر ویران دے دردی نے ہندے تے ویر ویران دیاں باواں باپ سران دے تاجن ہندے تے ماما نے ٹھنڈیاں چھاواں باپ سران دے تاجن ہندے تے ماما نے
ٹھنڈیاں چھاواں اوے ماپے مرن تے سر ننگا ہووے اوے ماپے مرن تے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی اوے ماپیاں باج محمد بخشاں تے کون کرے رکھوالی اوے شام پئی تے ڈیگر ویلا تے پنچھی گھرانوں آئے اوے او نہیں آؤندے محمد بخشاں تے موت جنانوں لے جائے اوے کپڑا پھٹے تے لائیے ترو پام اوے کپڑا پھٹے تے لائیے ترو پام تے دل پھٹے کس سینہ اوے ماپیاں باج محمد بخشاں اوے سجنا باج محمد بخشاں اوے ویراں باج محمد بخشاں تے کی مرنا کی جینا اوے کلا ہاتھ کدے نہیں دھپدا تے ایک دوجے نوں دھوندا اوے ماپیاں باج محمد بخشاں اوے سجنا باج محمد بخشاں تے کون کسے نوں روندا ایویں تیرا بدا قرآن نہیں کہہ رہے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامت فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع موت دا ذائقہ تے چکھنا ہی چکھنا ہے موت دا پیغام تے آ کے ہی رہنا ہے آنا رب دا قرآن کو اور مقام تے اعلان کر کے فرما رہے ہیں اللہ فرمان دینے کل ان الموت اللذی قل ان الموت اللذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الى عالم الغیب والشہادت فینبئکم بما کنتم تعملون اللہ فرماتے نے کل یتوفاکم ملک الموت اللذی وکل بکم ثم الی ربکم ترجعون ایک نہ ایک دن تے آنا ہی آنا ایک نہ ایک دن تے تیرے ساتھ مکھ جانے نے ایک نہ ایک دن تے تینویں نہ پھٹے تے پا دینے مکے جدو ساتے مٹی دا تو ہونا ایک ایک لفظ تے غور کر لے شاید تیری میری زندگی دا آخری جمعہ ہوئے شاید تیرے دل دی پنجر زمین جڑی ہے رب دے قرآن نال منور ہو جائے مکے جدو ساتے مٹی دا میں ہونا بہ کے میرے کول پھیرے سارے آنے رونا ایک دن ساوان دیے ڈور ٹوٹ جاویں گی پھر اس زندگی دی گل مک جاویں گی ہو کے چوپ چاپ بہار اکھیاں دا ڈھونا
کے تیرے کول پھر سارے آن رونا ہے آج سارے سجن تے بیلی چھڑی جانا ہے جد وچ رہندا سا حویلی چھڑی جانا ہے آنا اللہ دی قسم اٹھا کے کہنا جا ویکھنا شیخ کلونی دے اندر میری کاری عبدالحفیظ دی مسجد جا کے ویکھ لے جا کے کاری دی مسجد ویکھ لے آج جمعہ دا دن کاری عبدالحفیظ نظر نہیں آ رہے او دے سامنے کاری صاحب دا مکان بڑا سونا بنایا آج نظر نہیں آ رہے کتھے گئے میرے کاری دے سجن دے یار اپنے یاراں ول نظر مار لے تیرے کلاس فیلو کر سکول فیلو کدھر نوں گئے او تیرے نال مدرسیاں دے اندر پڑھن والے کدھر نوں گئے آج سارے سجن تے بیلی چھٹی جانا ہے جدے وچ رہندا سا حویلی چھٹی جانا ہے اللہ جانے ساڈے نال اگے کی ہونا ہے بہ کے تیرے کول پھر سارے آن رونا ہے مینوں اگے رکھ کے جنازہ میرا پڑھنا چک کے جنازہ پھر قبراں نوں کھڑنا اوے کسے نہ جگاونا اوے کسے نہ جگاونا ایڈی گوڑی نیند سونا ہے بہ کے تیرے کول پھر سارے آن رونا ہے اوے واروں واری لوکاں مینوں اوے واروں واری لوکاں تینوں کندھیاں تے چکنا ان کر کے چار پائی لے کے جا رہے نے لوگ پج پج کے دی چار پائی نو کندھا دے رہے نے اج تیرے سجن بھی کندھا دے رہے نے اج تیرے دشمن بھی کندھا دے رہے نے اج تیرے رشتہ دار بھی کندھا دے رہے نے اج تیرے جناب جڑے نہیں رشتہ دار یار بیگانے سارے اج تیری چار پائی نو کندھا دے رہے نے اوے واروں واری لوکاں سانوں کندھیاں تے چکنا اوے واروں واری لوکاں سانوں کندھیاں تے چکنا اس ویلے کار پھر رکھ بھی نہیں سکنا کنا پاویں بچ آخر مٹی تھلے آنا ہے بہ کے تیرے کول پھر سارے آن رونا ہے منکر تے نکیر جدوں قبر وچ آون گے رب کیڑا نبی کیڑا پوچھن تیرے کولوں پاون گے اوتھے آنا نہ جواب کوئی ڈاٹا پچھتاونا ہے بہ کے میرے کول پھر سارے آن رونا ہے محشر دے دن جدوں عمل تکڑی چو تلنے چھم چھم ہنجو میری اکھیاں چو ڈلنے اوکھی کڑی آئے اوکھی کڑی پھر کسے کول نہ کھلونا ہے بہ کے میرے کول پھر سارے آن رونا ہے آنا میرے ویر میرے برادر آنا موتا پیغام تے آنا ہی آنا آنا موتیاں کڑیاں جیڑیاں نے آنا موتیاں سختیاں تے آنیاں ہی آنیاں نے اے میں رب دا قرآن نہیں کہہ رہے کل نفس ذائقۃ الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع
يبقى وجه ربك ذو الجلال والإكرام میرے اللہ دیاں مرضیاں نے جدوں میرا رب چھائے اور جدوں جناب فصل کٹی کچی لے جائے پکی لے جائے میرے ویر آنا ایک دن موت دا پیغام تھے آنا ہی آنے موت دیاں کڑیاں جیڑیاں نے آنیاں ہی آنیاں نے موت نہیں ویندی اے جناب بہت بڑا خطیب ہے موت نہیں ویندی بڑا جناب ہے اے اپنے ڈیریاں والا تے بہت بڑا چودھری ہے موت نہیں ویندی ہے بڑا امیر ہے موت نہیں ویندی اے جناب بڑا گدیاں والا ہے اے جناب بڑا جناب پہنچی سرکار ہے اے دے تعلق بڑے نے اے دے رابطے بڑے نے نانا میرے ویر جدوں موت دا پیغام آنا ہے موت تے آنی آنی ہے 1,24,000 انبیاء گزرے نے میرے آقا علیہ السلام جیسا دنیا تو رحلت فرما کے گئے سوائے جناب عیسیٰ علیہ السلام تو کیونکہ جناب عیسیٰ نو اللہ پاک زندہ ہی آسمان تے لے گئے نے دوبارہ زمین تے آن کے موت آئیں گی آئے اللہ میں قربان جاواں جدوں میرے آقا علیہ السلام نو بھی موت آئی ہے إنك ميت وإنهم ميتون موت دا پیغام جیڑا یہ تے آنا ہی آنا ہے آمنہ دلال علیہ السلام ویکھنا میرے پیغمبر نو بھی موت آئی ہے آمنہ دلال علیہ السلام جیڑے نے اس دنیا تو رحلت فرما کے گئے نے میرے آقا علیہ السلام وہ جدوں تینوں اپنے کسے عزیز دی موت تڑ پائے میرے پیغمبر دیاں جدائیاں ویکھ لیا کر میرے پیغمبر دی وفات دے ایام دے نظر ماریا کر 29 سفر آمنہ دلال ایک جنازے تو واپس آ رہے نے ایک جنازہ پڑھ کے آ رہے نے گھر پہنچے نے اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نو میرے آقا فرمان دے نے اے میری اے حمیرہ اے میری اے عائشہ مینوں بخار پڑا ہے مینوں بڑی تکلیف ہو رہی ہے اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کتنی وفا شیار بیوی ہے میرے پیغمبر تو جانا قربان کرنے والی اوہ اس اماں جی دے کیا کہنے جدہ خامد کائنات دا عظیم انسان ہے 14 طبقہ دے اندر اللہ تو بعد اگر کسے دا مقام ہے تے آمنہ دے لال دائے اماں جی عائشہ میرے پیغمبر علیہ السلام دے کول بہ جان دیاں نے اماں جی پڑھ دیاں نے اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء اللہ یغادر سقما میرے آقا علیہ السلام نو تم کر دیاں نے اماں جی عائشہ دن گزر دے جا رہے نے 5 دن رہ گئے نے میرے پیغمبر دی زندگی دے 5 دن میرے آقا علیہ السلام دی زندگی دے رہ گئے نے میرے آقا انج مسجد نبوی دے اندر آ کے ممبر دے بہ جاندے نے میرے آقا فرماندے نے او میرے صحابہ اگر کسے نے میرے کولوں بدلہ لینا ہوئے آؤ نا میرے کولوں بدلہ لے سکدا ہے میں آخرت اندر بدلہ نیچے دے سکدا پھر میرے آقا فرماندے نے انج کر کے مسجد نبی پریے نبی دے یار ہماں تنگوش ہو کے بیٹھے نے کیسا منظر ہوئے گا مدینے دے اندر 63 سال میرے نبی دی زندگی دے ایام تے لے لو نہار ویکھے نے میرے آقا فرماندے نے او میرے او یارو اللہ نے ایک بندے نو اختیار دے دیتا ہے ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا ہے او چاہے تے دنیا تے رہنا پسند کر لے او چاہے تے اللہ دی ملاقات نو پسند کر لے نبی دے یار کہندے نے سبحان اللہ ماشاءاللہ واہ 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 ایک کونے دے اندر میرے نبی دا یار ابو بکر جیڑا ہے چٹی داڑھی ہے اے بابا پیا روندا ہے
اے جناب نبی دے یار پوچھتے نے ابو بکر نبی پاک نے ایڈی سونی گل کیتی ہے کیوں پیا رونا ہے کیوں پیا رونا ہے ابو بکر کہندے نے او نبی دے او یارو تسی غور ہی نہیں کیتا کائنات دے اندر اگر میرا اللہ کسے بندے نو اختیار دے سکتا ہے او صرف ایک ہی ہستی ہے جدا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم تے نبی پاک سانو چھڑ کے جا رہے جے اللہ دے نبی نے اللہ دی ملاقات نو پسند کر لے آئے آمنہ دے لال سانو چھڑ کے چلے جے انج کر کے جناب وفات دے اندر 4 دن باقی نے میرے آقا اپنی پیاری فاطمہ نو اپنے کول بولام دے نے انج کر کے اپنے کول بولایا ہے میرے آقا فرمان دے نے اے نبی کے آسن فاطمہ بیٹی تے نہ کر چاوڑ میری او نبی کے آسن فاطمہ بیٹی تے نہ کر چاوڑ میری عملہ باجوں ہرگز نہیں خلاشی تیری میرے آقا فرمان دینے فاطمہ عمل کریں گی تے جنت دے وچ جائیں گی آج میرا ویر کہندہ ہے کوئی ضرورت نہیں بس پیران دی خدمت کرو آپ پہ جنتاں مل جان گیاں کوئی لوڑ نہیں نمازاں پڑھن دی آمنہ دلال اپنی پیاری بیٹی فاطمہ نو کہہ رہے ہیں فاطمہ اے او فاطمہ جدوں انج کر کے میرے پیغمبر دے کاراں دیاں میرے آقا اٹھ کے کھڑے ہو جایا کر دے میرے آقا بیٹی دی پیشانی تے بوسا دیا کر دے میرے آقا اپنی فاطمہ نال بڑا پیار کر دے میرے آقا فرمان دے میری فاطمہ میرے دل دا ٹکڑا ہے میری فاطمہ جیڑی ہے اے میرے دل دا ٹکڑا ہے میں اے دے نال بڑی محبت کرنا میں اپنے اہل بیت نال بڑا پیار کرنا میں اپنے اہل بیت نال بڑیا محبتاں کرنا میرے آقا علیہ السلام وفات دے 4 دن رہندے نے مغرب تک میرے پیغمبر نے جا کے مسجد نبوی دے اندر نمازاں پڑھائیاں نے عشاء دا وقت دے میرے آقا انج کر کے اٹھ دے نے میرے آقا ڈگ پیندے نے میرے آقا اٹھ دے نے میرے آقا تے غشی تاری ہو جاندی ہے آمنہ تے لال علیہ السلام فرمان دے نے ابو بکر نو کہو نمازاں پڑھان واہ ابو بکر میں تیری عظمت دے قربان جاواں میں تیریاں شانہ دے قربان جاواں اے میں تیرا بدے قرآن نے نہیں کیا من النبیین والصدیقین اچھی کہہ دیو پھر کہہ دیو من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نماز پڑھام دینے میرے آقا علیہ السلام جیڑے نے ان کر کے میرے پیغمبر دی زندگی دا آخری دینے میرے پیغمبر دی زندگی دا کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان آمنہ دلال زندگی دا آخری دینے میرے آقا علیہ السلام انج کر کے اٹھ دینے نماز پڑھن واسطے آن لگ دینے لیکن میرے پیغمبر دے کولوں اٹھیا نہیں جاندا میرے پیغمبر نے 7 کنویاں دا پانی منگوایا انج کر کے ایک ٹپ دے اندر میرے پیغمبر نو بیٹھا دیتا جاندا میرے آقا تے انج کر کے پانی پایا جا رہے ہیں تھوڑا جہا بخار نرم ہوندا میرے آقا اپنے 2 یاراں دے کندیاں تے ہاتھ رکھ کے انج مسجد نبوی دے اندر جاندے نے میرے آقا دے قدم
زمین تے لکیراں بناندے جا رہے ہیں. میرے پیغمبر کولو چلیا نہیں جاندا لیکن میرے آقا نماز پڑھن واسطے جا رہے ہیں. میرے آقا دے قدم زمین تے لکیراں بناندے جا رہے ہیں. جویں بندہ کمزور ہوے نا تے اونوں بندہ توڑ دے چلیا نہیں جاندا. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام جا کے جناب مسجد نبوی دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام ظہر دی نماز پڑھائی ہے. جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ این مصلی تے کھڑے نے پیچھے ہٹن لگتے نے. میرے آقا فرماتے نے ابو بکر تو ہی نماز پڑھانی ہے. میرے آقا بائیں طرف کھڑے ہو جاندے نے. یعنی ابو بکر میرے نبی دی اقتداء دے اندر اور سارے صحابہ ابو بکر دی اقتداء دے اندر نماز ادا کر دینے. آمنہ دلال علیہ السلام اے جناب جدو رات دا ویلا ہوندا میرے آقا فرماتے نے عائشہ گھر دے اندر کوئی چیز ہے تے مینوں دس کنے کو پیسے نے. اماں جی فرماندیاں نے 7 دینار پے ہوئے نے 7 روپیے نے میرے پیغمبر دے کار. اور ساری کائنات تو عظیم ساری کائنات تو عظیم انسان ہے انہاں دے کار جمع پونجی کا شان ہے نبوت دے اندر صرف 7 دینار نے. ساڈیاں جناب پنڈیاں انیاں وڈیاں ساڈے نے پیسے بینکاں دے اندر پے نے نے روپیے ڈالر تے پاؤنڈ پے ہوئے نے. اے ویکھ لے اسی کہنے ہاں مر جاواں گے لوگ کہن گے کی بنا کے گیا ہے. میرے آقا فرماتے نے عائشہ انج کرے 7 دینار جیڑے نے جا انہاں نو غریباں دے اندر تقسیم کر دے تاکہ میں چاہنا جدوں کل قیامت دا دن ہوئے میں رب دے دربار دے اندر پیش ہواں میرے گھر دے اندر دنیا دا مال نہ ہوئے. آئے اللہ میں قربان جاواں. اور ذرا غور کرو فیصلہ بادیہ غور کر. میرے آقا علیہ الصلوۃ والسلام انج کر کے اندھیرا بڑا میرے نبی دے کر روشنی کوئی نہیں. اماں جی عائشہ دیوا بالن لگ دیاں نے تے دیوے وچ تیل ہی کوئی نہیں. میرے نبی دے گھر دے اندر دیوا بالن واسطے تیل کوئی نہیں. اماں جی پریشان ہو جاندیاں نے. میرا دل کردا سی میں دیوا بال کے اپنے لال دا چہرہ ہی ویکھ لیندی میں اپنے سرتاج دے چہرے دیاں زیارتاں کر لیندی. آخر میرے نبی دی پیاری حمیرہ نے گوانڈیاں کر لوں ایک عورت دے کولوں تیل ادھار لے آئے. ہائے اللہ میں تیریاں قدرتاں دے قربان جاواں. ادھار تیل لے کے اماں جی عائشہ نے ان کر کے دیوے دے اندر پایا تے دیوا جلایا ہے. آخری رات میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی او یار تو بھی دنیا نال اتنا پیار نہ کر میں بھی دنیا نال اتنا پیار نہ کرا کیونکہ رب دا قرآن کہندا وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ. ترجمہ کی اس مقام دا انفقوا مما رزقناکم او دنیا دے لوگوں خرچ کر لو او جیڑا اللہ نے مال دیتا جے دے دیو غریباں دے اندر یتیماں دے اندر مسکیناں دے اندر مسجداں دے اندر نیک لوگاں دے اندر اے نہ ہووے من قبل ان یاتی احدکم الموت ادھروں موت دا پیغام آ جائے پھر پچھتانا کسے کام دا نہیں جے او جھڑے تو دنیا تے درم و دینار کٹھے کر کے گیا ہے تیری اولاد نے ایشاں کٹنیاں نے پیچھے نہ نظارے کرنے نے حساب تو تے میں دینا ہے قبر دے اندر اے میں پریشان نہ ہویا کر او جو کچھ لکھے آئے وچ نصیب ساڈے اے میں نہ پریشان ہویا کر میں مسجد نو فنڈ دے دیاں گا میں غریباں نو دے دیاں گا میں
فلاں دے دیں گا کل کمیں گزرے گا جو کچھ لکھے آئے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا تیریاں میریاں آکڑاں کس کارن تو بھی ٹھہ پینا میں بھی ٹھہ پینا وہ سدا آیا تے بگلائی مار ٹرنا وہ جدو موت دا پیغام آ جانا ہے وہ سدا آیا تے بگلائی مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا جو کچھ گزرنی ہے اپنی جان اتے اوہی تو سہنا اوہی میں سہنا تیرا میرا مسافراں کی جھگڑا نہ تو رہنا نہ میں رہنا موت دا پیغام آ کے ہی رہنا ہے اما جی عائشہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے نبی پاک دی وفات دا دن ہے سوموار دا دن تے زور تو پہلوں دا وقت ہے 12 ربیع الاول دا دن اللہ اکبر کبیرہ میرے آقا اپنے حجرے دے اندر تشریف فرمانے اللہ تعالیٰ مسجد نبی دیاں زیارتاں نصیب فرمائے تے میرے پیغمبر نے انج کر کے حجرے دا پردہ پراں کر کے ویکھیا مسجد نبی کھچا کھچ صحابہ دے نال بھری ہوئی ہے تے صحابہ دیاں اکھاں وچوں آنسو جاری نے میرے آقا ویکھ کے کہندے نے الحمدللہ کہ میں جیڑی محنت کیتی سی اج میری محنت رے رنگ لا چھڑیا ہے میں جیڑی محنت کیتی سی اج رنگ لگ گیا ہے آخری دن میرے پیغمبر دی وفات دا انج کر کے جناب فاطمہ دیاں نے بیٹیاں تے بیٹیاں ہی ہوندیاں نے نا یار تے میرے آقا نو تکلیف اینی سی آئے پیاری بیٹی انج کر کے کول آئیے تے کہندی ہے وا اقربا اباہو ہائے میرے ابے نو کنی تکلیف ہے ہائے ہائے اج میرے ابے نو کنیاں تکلیفاں نے ہائے میرے ابے نو کنی تکلیف ہے تے میرے آقا فرماندے نے بیٹیے اج تو بعد تیرے ابو دیاں ساریاں تکلیفاں ہی مک جان گیاں اج تو بعد تیرے ابو نو پتھر کوئی نہیں مارے گا اج تو بعد تیرے ابو نو مسمم کوئی نہیں کہے گا اج تو بعد تیرے ابو دے گلے دے اندر صافہ کوئی نہیں پائے گا اج تو بعد تیرے ابو دیاں ساریاں تکلیفاں ہی مک جانیاں نے میرے آقا فرماندے نے فاطمہ ذرا کان اپنا قریب کر میرے آقا فرماندے نے جدوں گل کردے نے اے میری اے بیٹی ہے میں اسے مرض دے اندر دنیا تو رحلت فرما کے چلے جانا ہے بی بی فاطمہ رون لگ پیندیاں نے پوچھنا میری اس بہن نو جیدا باپ کوئی نہیں پوچھنا اس بیٹی نو جیدا باپ چلا گیا ہے ماپے ہون تے بیٹیاں ماپیاں دے کر جاندیاں نے اللہ دی قسم نے جدو اینی گل سنی ہے تے جناب فاطمہ جیڑیاں نے رون لگ پیندیاں نے پھر میرے آقا گل کر دے نے جناب فاطمہ ہسن لگ پیندیاں نے امنا جی عائشہ فرماندیاں نے نبی پاک دی وفات تو بعد میں پوچھ دی رہندی سا فاطمہ دس دے نبی نے کی آکھے آئے فاطمہ دس میرے سرتاج نے کی آکھے آجی جناب فاطمہ رو پیندیاں نے کہندیاں نے امنا جان تسی ماں جے ہن میں تو انو دس دینیاں پہلو میرے نبی نے کیا سی میرے ابو جان نے کیا جی میں دنیا تو چلے جانا تے میں رون لگ پئیم پھر میرے ابو جان نے کیا فاطمہ میرے اہل بیت وچوں سب تو پہلا جنت وچ ملاقات میرے نال تو کرے گی
میں مسکران لگ پئی، میں مسکرا پئی کہ جنت وچ ابو نال ملاقاتاں میریاں پہلو ہون گیاں۔ ان کر کے میرے آقا زندگی دیاں آخری کڑیاں نے میرے آقا حسن تے حسین نو بلاندے نے، اے ویکھنا ذرا موت دا کھیل ہے۔ ان کر کے میرے آقا حسن تے حسین نو بلایا، میرے پیغمبر حسن تے حسین نال بڑا پیار کر دے، میرے آقا بڑیاں محبتاں کر رہے نے۔ میرے آقا علیہ السلام جدوں جناب ہاتھ چکتے نے تے ہاتھ نہیں چکیا جاندا تے جناب فاطمہ کہندیاں نے ہائے میرے ابو نو کنیاں تکلیفاں نے، ہائے میرے ابو نو اج کنی تکلیف ہے۔ ادھروں جناب دروازہ کھٹکھٹایا جاندا ہے، جناب فاطمہ دوڑ کے دروازے تے جاندیاں نے، نظر کوئی نہیں آوندا۔ میرے آقا نو آ کے کہندیاں نے ابا جان دروازہ تے ہلدا پر نظر کوئی نہیں آوندا۔ نبی کے آسن فاطمہ بیٹی اے رابی نائی کرے یتیم جو بال ایانے، آج کرن تو شانو آیا، آج عائشہ حفصہ زن بتائیں بیوہ کر دکھلاوے، بیٹی پیاری مینو تینو وق بیٹھاون آیا۔ میرے آقا فرماندے نے فاطمہ دروازے تے آج ہو آیا ہے جیڑا آ جائے تے کدی واپس نہیں ہو جاندا، جی آج دروازے تے ہو آیا ہے جیڑا ماما تے کول بچے کھو کے لے جاندا ہے، آج دروازے تے ہو آیا ہے جیڑا بڑھڑے باپ دا سہارا کھو کے لے جاندا ہے، آج دروازے تے ہو آیا ہے جیڑا بہنا دے کولو ویراں نو کھو کے لے جاندا ہے، آج دروازے تے ہو آیا ہے جیڑا گھراں نو برباد کر دیندا ہے تے قبرستاناں نو آباد کر دیندا ہے، آج دروازے تے ہو آیا ہے جیڑا کدی آ کے خالی نہیں ہو گیا۔ دوسری روایت دے اندر کہ انج کر کے جبریل میرے پیغمبر دے کول آندے نے، آ کے کہندے نے اللہ دے نبی جی باہر ملک الموت آیا ہے دروازے تے کھڑا ہے، ساری دنیا دے اندر اسرائیل کسے کو اجازت لے کے اندر نیچے آیا کدی اپنی مرضی نال آندا ہے، سونیا صرف تواڈے واسطے باہر دروازے تے ملک الموت کھڑا ہے، اجازت ہووے تے اندر آوے گا وگرنہ واپس چلا جائے گا۔ واہ میرا محبوبہ تواڈی عظمت دے قربان جاوا، جبریل اسرائیل ہار کر جاندا ہے تے بغیر اجازت دے داخل ہو جاندا ہے، لیکن تواڈے گھر دے اندر بغیر اجازت دے داخل نہیں ہوئے گا۔ آمنہ دلال علیہ السلام فرماندے نے اے جبریل میں تے بے تاب اپنے رب نال ملاقات کرن دے، میں تے چاہنا میرے رب نال میری جلدی ملاقات ہو جائے۔ ادھر اماں جی عائشہ فرماندیاں نے نبی پاک نے میری گود کے اندر سر مبارک رکھے آئے، واہ عائشہ میں تیری عظمت دے قربان جاواں، واہ عائشہ میں تیری محبتاں دے قربان جاواں، کیسا منظر ہوئے گا جدوں انج کر کے خاوند دنیا تو جا رہے آئے۔ اماں جی عائشہ جوانی دے اندر نے، اماں جی عائشہ فرماندیاں نے میں اپنے آقا نو دم کر رہی ہاں، آزہ بالباس رب الناس، آزہ بالباس رب الناس، کہندیاں نے جدوں میں دم کر لگیاں آمنہ دلال کہندے نے عائشہ ہن دماں والیاں کڑیاں گزر گئیاں نے، ہن دماں والے ویلے لنگ گئے نے، ہن دعائیاں والے وقت لنگ گئے نے، کہندیاں نے میرے آقا نے شہادت دی انگلی لہرام دے نے، کیسا منظر ہوئے گا۔ ادھروں صحابہ مسجد نبوی دے اندر روئی جا رہے نے، میرے آقا اپنے خیمے دے اندر نے تے اماں جی دی گود دے اندر سر رکھے آئے، میرے آقا پڑھتے نے اللہم بالرفیق الاعلی، کہہ دو سبحان اللہ،
اللہ جدو مینوں تے تینوں بھی موت آئے تے ہوئی زبان تے کلمات ہن اللہم بالرفیق الاعلی، اللہ اعلیٰ لوگاں دے نال ساتھ کر دے وی تے میرے آقا پڑھ دے نے اللہم بالرفیق الاعلی، اللہ مینوں اعلیٰ نے ساتھ دے دے وی۔ اماں جی فرما دیاں نے اچانک ہی میرے نبی دا ہاتھ تھلے ہونا شروع ہو جاندا ہے۔ اماں جی فرما دیاں نے میں سمجھ گئی آمنہ دے لال سانو جدائیاں دے کے چلے گئے نے، میں سمجھ گئی اج حسن تے حسین دا نانا چلا گیا ہے، میں سمجھ گئی اج فاطمہ دا بابا ٹر گیا ہے موت دے کھیلنے، میں سمجھ گئی اج فاطمہ دا بابا چلا گیا ہے۔ ادھروں جلدی دے نال حجرے دا پردہ پرا کر گئے۔ اماں جی فرما دیاں نے او نبی دے او یارو تہاڈا نبی تانوں چھڈ کے چلا گیا جے، او نبی دے او یارو تہاڈا نبی تہاڈا محبوب تانوں چھڈ کے چلا گیا ہے۔ اللہ دی قسم نے ذرا سوچ کیسا منظر ہوئے گا، انج کر کے مدینہ ساکت ہو جاندا ہے، جتھے کوئی کھڑا ہے اوتھے ہی کھڑا رہ جاندا ہے۔ تے اماں جی فائشہ فرما دیا نے او نبی دے یارو تہاڈا یار تہاڈا پیارا نبی اللہ نو پیارا ہو گیا ہے۔ ادھروں جناب صدیق اکبر انج مدینے دی گلی دے وچ آ رہے نے، سدھے جاندے نے اماں جی دے حجرے دے اندر، انج کر کے میرے آقا دی پیشانی تو جناب پردہ پراں کر دے نے۔ جناب صدیق اپنے انہاں ہونٹاں نو میرے نبی دی پیشانی تے رکھ دیندے نے۔ او صدیق کوئی بوسا دیندہ ہے اپنی ماں دی پیشانی تے، کوئی بوسا دیندہ ہے اپنے ابو دی پیشانی تے۔ صدیق میں تیری عظمتاں دے قربان جاواں، تو بوسا دے رہے ہیں اس پیشانی تے جی دے جیسی پیشانی اللہ نے کائنات تے بنائی کوئی نہیں۔ انج کر کے بوسا دیندے نے تے نالے کہندے نے محبوبہ اللہ تو آٹے تے کدی بھی دو موتاں جمع نہیں کرے گا۔ ادھروں جناب عمر نے تنج کر کے تلوار کٹ لیندے نے، ہوش و حواس عمر دے گم ہو جاندے نے تے کہندے نے او نبی دے او یارو جنہیں کیا نبی فوت ہو گئے نے میں گردن اتار دیاں گا۔ جناب ابو بکر بڑے حوصلے والے سن، ایویں تے ہر جگہ میرے نبی دے نال نہیں سن ہوندے، انج کر کے صحابہ نو جمع کر لیندے نے تے خطبہ پڑھ دے نے تے پڑھ دے نے وما محمد، کہہ دو یار سبحان اللہ، وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاکرین۔ انج کر کے کہندے نے اوے نبی دیو یارو جڑا نبی پاک دی عبادت کردا سمجھ لوے کہ نبی پاک فوت ہو گئے نے، جڑا اللہ دی عبادت کردا سمجھ لوے اللہ ہمیشہ زندہ رہن والا ہے۔ آئے اللہ میں قربان جاواں، آئے اللہ میں قربان جاواں، ایک نہ ایک دن تے جانا ہی جانا ہے۔ اکھاں جدوں میٹیاں زمانہ مینوں روے گا، اکھاں جدوں میٹیاں زمانہ سان روے گا، اپنا تے اپنا بیگانہ سان روے گا، جدوں نہ میں دسیا سجنا تے یارانو، نظر نہ میں آیا جدوں محمدی گلزارانو، ہر نبی پاک دا دیوانہ مینوں روے گا،
اکھاں جدوں میٹیاں زمانہ سانو روے گا بک بک رون گے کئی لک لک رون گے جناب فاطمہ فرما دیاں نے ابا جان میں ہونے ہی جبریل نوں دسنی ہاں میں ہونے ہی جبریل نوں تہاڈی موت دی خبر دینی ہاں بک بک رون گے کئی لک لک رون گے رو رو کے ہنجوں آندے حال پرون گے گلیاں دا ایانا تے سیاں سانو روے گا اکھاں جدوں میٹیاں زمانہ سانو روے گا اپنا تے اپنا بیگانہ سانو روے گا او دنیا دے لوگوں موت دے کھیل ایسے نے موت دا پیغام ایسا ہے جدوں انج کر کے میرے آقا علیہ السلام دے درود صحابہ پڑھ دے جا رہے نے انج دفنایا جاندا تے بیٹی جیڑی کہندی ہے وے انس بلال نبی دے یارو آئے اللہ میں قربان جاواں پوچھ میری اس بیٹی نو جدا باپ فوت ہو جائے جدو گھر والے دفنا کے اوندے نے اوے مر گئے نو کھارے اوے رکھنا مشکل اوے مر گئے نو کھارے اوے رکھنا مشکل تے باویں پیارا ہووے اوے چکو منجی اوے کین پیارے اوے ایک ایک لفظ تے ذرا غور کر اوے چکو منجی اوے کین پیارے تے دل غماں وچ رووے او پھر آکھن ساتھی اوے جلدی کر لو اوے قبر تیار جے ہوئی کر لو زیارت اوے جاندی واری اوے کر لو زیارت اوے جاندی واری پھر نہ آکھے کوئی اوے اے گل سن کے اوے ساتھیاں آکھیا اوے اے گل سن کے اوے ساتھیاں اس دے تو کفن ہٹا اوے اج آخری اوے واری ویکھن چہرہ ہر پیارا ہی آیا اوے ویکھن چہرہ اوے وارو واری تے رومن یار پیارے کر کے لین لگی ہوندی ہے کہندے نے یار مینوں وی ویکھ لین دے اوے ویکھن چہرہ اوے وارو واری تے روون یار پیارے اوے دفن کرن تے اوے دل نہیں کردا اللہ دی قسم نے مینوں ویلا یاد آوندا ہے جدوں میری ماں دی قبر میری ماں دی چار پائی کروں اٹھان لگے سن دل نہیں سی کردا بھیڑاں روندیاں سن سارے بھائی روندے سن ماں نو قبر وچ اتارن تے دل نہیں سی کردا اوے دفن کرن تے اوے دل نہیں کردا اوے آکھن پیارے سارے آخر اے مجبوری آکھن دفن کرو اس تائیں اوے قبر ہنیری جان اکلی کلی قبر قبر دے اندر کلی جان ہوندی ہے حضرت عثمان جدو قبر دا واقعہ سن دے اینا رون دے میرے آقا فرمان دے عثمان قیامت دا منظر پیش کیتا جاندا ہے دوزخ دے مناظر دسے جاندے نے اینا نہیں روندا جدو قبر دی واری ہوندی ہے تو عثمان بڑا ہی رونا ہے عثمان فرماندے نے سونیا میں سوچنا وا قیامت دے دن بھی لوگ بڑے ہون گے اگے پیچھے بھی رش ہوئے گا پل سرات تے رش ہوئے گا لیکن سونیا قبر وچ انسان نے کلا ہی ہونا ہے
کوئی کسے نے ساتھ نہیں دینا. اے قبر ہنیری تے جان کلی تے اللہ حافظ آیا. اوے کھولے بند کفن دے جلدی انج قبر وچ لٹا کے. اوے کھولے بند اوے کفن دے جلدی تے دیر ذرا نہ لائی. یہ تیرے تے میرے نال بھی ہونا ذرا سوچ لے. دیر ذرا نہ لائی او چھڑ کے قبروں اوے باہر آیا. اوے چھڑ کے قبروں باہر آیا تے پاویں سکا بھائی او پھر سامی بند کر دے تے رل مل یار پیارے. اوے قبر دا ساتھی اوے کوئی نہیں ہو بندا تے ساری واپس آون. دنیا ہوتے اوے ساتھی سارے تے اپنا پیار وکھاون. اگلا جملہ بڑا جناب دردناک ہے. اوے خالی منجی اوے گھرے لے آئے. اوے خالی منجی اوے گھرے لے آئے تے ویکھیا بھینا ماواں اوے زخم دوبارہ اوے تازہ ہی ہویا تے خالی ویکھ کے تھاواں. جتی کپڑے ویکھ کے رون. انج کر کے ماں کہندی آ میرے لال دی جتی ہے. بیوی کہندی آ میرے سرتاج دے کپڑے نے جیڑے جناب میں تیار کر کے رکھے سن. بھائی کہندا ہے میرے ویر دی جتی ہے میرے ویر دے کپڑے نے. ماں روندی ہے کہندی ہے میرے بیٹے دے کپڑیاں نو نہ چھیڑیا جے. میں اپنے بیٹے دے کپڑے ویکھ کے اکھاں ٹھنڈیاں کر لیا کراں گی. جدوں اپنے بیٹے دے یاراں نو ویندی ہے تے روندی ہے کہندی ہے آ وی میرے بیٹے دا یار سی آ وی میرے بیٹے دا سجن سی. اوے جتی کپڑے ویکھ کے رون تے غم گشیاں دیے تے غم گشیاں آون. اوے انا للہ اوے پڑھن سیانے تے صبر صبر کماون. اوے قبر تے صبر دے رب اینا تائیں تے بخش دے اس تائیں. اوے عیباں والے اوے نظر نہ پاوے تے فضل کرے رب سائیں. اوے اجر کر عمل پیارے او فیصل آبادیہ کر عمل پیارے اگے منزل پاری. او تو بھی جانائی ایک دن تو اوے تو بھی جانائی ایک دن تو تے آمن والی واری ایک نہ ایک دن تے جانا ہی جانا ہے. اج میرے نبی نو جدو دفنا کے آمدے نے جناب فاطمہ روندیاں نے تے کہندیاں نے وے انس بلال نبی دے او یارو تسی نبی کتے چھڈے آئے تسی تے ایسو ابو ہی اتوں جانا گول گمان دے او پھر کیوں یار یارانو اندر خاک چھپان دے. تے نبی دے یار کہندے نے فاطمہ وس نہ رہ گیا کچھ او ساڈے تے بھول گئیاں تقریراں. اے فاطمہ بیٹی ہے بس ہو گئی ہے ادھر دفنا کے آئے نے. فاطمہ میرے نبی دے حجرے نال لگ کے روندی ہے کہندی ابا جان نگے ماں کوئی نہیں سی اج باپ بھی چلا گیا ہے ادھر کی ویکھیا
کالا بلال سر تے انج کر کے کپڑیاں دی پوٹلی رکھی ہے تے مدینہ چھڑ کے جا رہی ہے. نبی دے یار کہندے نے او بلال اے اجے تے نبی دیاں جدائیاں نہیں بھلیاں تے تو مدینہ چھڑ کے کیوں چلے ہے؟ ہائے ہائے بلال دیاں چیخاں نکل گئیاں. بلال کہندے نے اور جدو میں مسجد نبی دے اندر اذان کہندا سا نا اشہد ان محمد رسول اللہ کہندا سا تے میرے چہرے دے سامنے میری اکھاں دے سامنے آمنہ دے لال دا چہرہ آ جاندا سی. اج او چہرہ ہی کوئی نہیں تے بلال اذان کینوں سنائے گا؟ بلال نے مدینہ چھڑ دیتا. صحابہ دے برے حال یہ تے نبی دے یار سن او ڈاچی میرے نبی دی. ہائے جدو میرے آقا رحلت فرما کے گئے نا اور سونے میں تہاڈی عظمت تے قربان جاواں. اے موت دے کھیلے نا موت نے نہیں ویکھیا ابو بکر کی کرے گا. موت نے نہیں ویکھیا 1,44,000 صحابہ کی کرن گے تے نبی دی ڈاچی انج کر کے مدینے دیاں گلیاں وچ بھجی پھر دیے. ہے تے جانور ہے نا او خدا دی قسم قربانی دے جانور او چند دن تسی پٹھے کھوا دیو نا او دروازہ چھڈ کے کتے نہیں جاندا. انسان تو کڈا بد قسمت ہے اس رحمان دا دن رات کھانا ہے تے پھر بھی او دے سامنے نہیں چکدا. اے رمضان جانا ہے تے مسیتاں خالی. اج وعدہ کرو انشاءاللہ جویں رمضان دے اندر جمعہ پڑھیا نمازاں پڑھیا انشاءاللہ انج ہی پڑھا گے. کہہ دو ہاتھ چک کے اج وعدہ کرو رحمان نال انشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال انشاءاللہ اللہ جویں اس مسجد وچ بیٹھے نہیں اللہ میں جنت وچ بیٹھنا نصیب فرما دے. ہائے ہائے گل مکائیے انج کر کے مدینے دیاں گلیاں دے اندر چکر لا رہی ہے. کون ہے؟ نبی دی ڈاچی. اے نبی دی ڈاچی اس بار نام صدام دی نبی تو پیچھے نہ کچھ پیندی نہ کھاو دی بھکھی تیرائی گلیاں دے وچ پھرے آرام دی نبی نہ دسے قدیم کار وال جاؤ دی کار نہ دسن پھر مسجد والے آم دی مر گئی سی 15 روز تائیم. اے نبی دی ڈاچی میرے نبی دیاں جدائیاں برداشت نہ کر سکیم. اوے 15 دن زندہ رہی ہے تے مر جاندی ہے نبی دیاں جدائیاں برداشت نہیں کر دیم. آ میرے ویر آخر تے میں تینوں ایک پیغام دینا چاہنا اے موت نے تے آنا ہی آنا ہے. آ ایویں دنیا دے لالچ پیچھے آ کے اینا دنیا دیاں دوستاں پیچھے لگ کے جن میرے ویر رب دی مغافلت نہ کریا کرم رب دیاں بغاوتاں نہ کریا کرم. او جیڑے کہندے سی مران گے نال تیرے میری آخری بات نوٹ کر لے. وہ جیڑے کہندے سی مران گے نال تیرے اج انہاں وی بازیاں آ رہیاں نے. وہ جیڑے ترس دے سن دید نو دن راتی اج انہاں وی باریاں ماریاں نے. جدو خزان باغ وچ بال کھولے پنچھی اڈ گئے مار اڈاریاں نے. محمد بوٹیا جھوٹا ہی جگ سارا رب رسول دیاں سچیاں یاریاں نے. اگر کامیابیاں چاہندے ہو پھر موت نو یاد کر کے ہر ویلے موت نو سامنے رکھیا کر. موت دیاں سختیاں دی ادھے تو بچن دیاں دعاواں کریا کر. قبر نو سامنے رکھیا کر کیونکہ میرے اللہ دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامت فمن زحزح
عن النار وادخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. اللہ آخر تک کی دعائے جدو موت آئے زندگی دی آخری شام ہوئے تے آسمان تو ندا آئے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. اے مطمئن روح نکل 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 چل ارجعی الی ربک چل اپنے اللہ دی طرف. اللہ تیرے تے راضی تو رب تے راضی. اللہ سانو گنہگاراں نو بھی انہاں مومناں دے اندر شامل فرما لے. اللہ رمضان دا آخری جمعہ ہے. اللہ دل تے نہیں کردا واللہ العظیم اج 23 روزہ ہے 23 روزہ 24واں روزہ ہے. جڑے نہیں رکھ دے وہ بہت گنتے ہیں. 24واں روزہ ہے. یقین جانو پتہ ہی نہیں لگا تو کئیاں دا چوتھا ہے جنہ صرف جمعہ دا رکھنا ہے. وہ کئیاں دا چوتھا ہے کئیاں دا 24واں ہے. تے اللہ تیرے حضور دعا ہے اللہ زندگی دے اندر پھر بہاراں ویکھنیاں نصیب فرما دے. اللہ سانو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما دے. اچھی آمین کہہ دے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.